السلام علیکم۔ اسی ہن ہنزہ توں اپنا سفر شروع کیتا ہے واپس چلاس دی طرف۔ تے اس رستے دے وچ اک اسی کرکٹ گراؤنڈ the board دیکھیا۔ اسی کہیا چلو لگدے ہتھ فیر ایہہ گراؤنڈ وی دیکھدے جانے آں، اک یادگار ہی ہوئے گی۔ شروع دا سفر بہت خوبصورت سی، کیونکہ اسی اک پنڈ دے وچوں گزر رہے ساں تے اس پنڈ دے وچ بہت زیادہ پھلاں دے درخت ہیگے سن۔ سیب دا درخت سی، اخروٹ، شہتوت، ایہناں سب دے درخت دیکھے میں پہلی دفعہ۔ جوں جوں اسی اگے چلدے گئے تے اوتھوں چڑھائی شروع ہو گئی تے جیہڑا سفر ہے اوہ مشکل ہوندا گیا، کیونکہ کچا ٹریک سی، اوہدے اتے اک ٹائم دے وچ صرف اک گڈی جا سکدی سی۔ فیر بس اگے کلمہ پڑھدے گئے تے اگے ودھدے گئے۔ بلکہ رستے دے وچ تے اک دفعہ اس طرح محسوس ہویا کہ بس کلمہ پڑھ لو، کیونکہ ساڈی گڈی دے نال اک پتھر ٹکرایا تے اوہ نیچے کھائی دے وچ چلا گیا۔ اسی کہیا لو چل، اسی وی گئے جے کھائی چ۔ ایہہ تے شکر ہے اوتھوں the driver جیہڑا ہیگا لوکل سی، اوہنوں ٹریک تے گڈی چلانی آندی سی تے ساڈی جان اللہ تعالیٰ نے بچا لئی۔ اس ٹریک دے نال نال پانی وی چل رہیا سی، جیہدی وجہ توں ٹریک خراب وی ہو گیا سی تے ایہدی وجہ توں خطرناک وی ہو گیا سی۔ مزے دی گل ایہہ ہیگی اے کہ ایہہ گراؤنڈ 12,000 فٹ دی بلندی تے ہیگا۔ سانوں گراؤنڈ تے پہنچن تک بہت ٹائم لگ گیا، کیونکہ راستہ بہت خراب سی تے اسی گڈی آہستہ آہستہ چلا رہے ساں۔ جدوں اسی اپر پہنچے تے اسی دیکھیا کہ جیہڑی گڈی ہے نا، اوہ گراؤنڈ تک نہیں جا سکدی سی۔ فیر گڈی نوں پچھے کھڑا کیتا تے اگے دا رستہ اسی پیدل طے کیتا۔ جدوں اسی پیدل چلنا شروع کیتا، چل چل کے تھک گئے، لیکن رستہ ختم ہون دا نام ہی نہیں لے رہیا سی۔ پھاوے ہو گئے چل چل کے۔ فیر دل وچ میں سوچیا کہ یا اللہ، ایہہ گراؤنڈ دیکھن دا اسی پنگا کیوں لے لتا؟ بالآخر ایہہ گراؤنڈ سانوں نظر آ ہی گیا، جیہدی تلاش وچ اسی نکلے ساں۔ تے اسی اللہ دا شکر ادا کیتا، شکر ہے یا اللہ، گراؤنڈ تے نظر آیا۔ گراؤنڈ دے دوسرے کونے وچ سانوں راکا پوشی وی نظر آ رہیا سی، جیہڑا کہ بدلاں دے وچ چھپیا ہویا سی۔ گراؤنڈ دیکھ کے طبیعت خوش ہو گئی تے دل وچوں بے ساختہ نکلیا، یا اللہ، تیری قدرت تے تیری شان اے۔ ایہہ دیکھو، سرسبز گراؤنڈ ہیگا، ایہدے آس پاس سارے پہاڑ ہی پہاڑ ہیگے نیں۔ اور مزے دی گل ایہہ ہیگی اے کہ اس گراؤنڈ دے وچ باقاعدہ کرکٹ میچ کھیلے جاندے نیں۔ ایتھے آس پاس دیاں لوکل ٹیماں وی آ کے کھیلدیاں نیں تے ایتھے بہت زیادہ ٹورسٹ وی آندے نیں۔ ٹورسٹ واسطے ایہناں نے چھوٹا جیہا کیفے وی بنایا ہے، جیہڑا ایہہ ٹینٹ تے اک مشتمل ہیگا، جیہدے وچ ایہہ چاہ پانی، پکوڑے، چپس، اس طرح دیاں چیزاں وی دیندے نیں، جیہدی وجہ توں اک پکنک دا ماحول بن جاندا۔ بس تھوڑی دیر اسی ایتھے گزار کے فیر اسی اپنا واپسی دا سفر شروع کیتا۔ اپنی اگلی ویڈیو دے وچ فیر انشاءاللہ تہاڈے نال ملاقات ہوئے گی۔ دعاواں وچ یاد رکھنا۔ رب راکھا۔ ہسدا روے پنجاب، سدا وسدا روے پنجاب۔